سب تو پہلے کہیں جھانگ دے وچ میں کو پہلی دفعہ پڑھن دا شرف حاصل تھا اور میں کدے نہیں آیا۔ اللہ تو سلامت رکھے، وستے رہو، آباد تے شاد رہو۔ لافظ چنگے ہومن تا الوائے ہے، چنگے نہ ہومن نہ الوائے۔ میں تھوڑا پڑھ کے سٹیج چھوڑ دیتا ہوں کہ کیا دساواں جو وقت قاتل کول کیا منگ دے حصے، بے ردا ہوا دی جئی کیتے ردا منگ دے حصے، بے ردا ہوا دی جئی کیتے ردا منگ دے حصے۔ سام گئے ہن بال ود فاقے دی چادر ویڑ کے، وقت دے فرعون کیتے بد دعا منگ دے حصے۔ وقت دے فرعون کیتے بد دعا منگ دے حصے۔ سکھ دی بنری دے ہتھاں تے ود چٹا پڑ دیکھ کے، لال پھلا تو ودے دستے ہنا منگ دے حصے۔ ہون لہو دے نال ماجد ہاتھ رنگی دے دیکھ کے، ظلم دی بے پردگی کیتے دعا منگ دے حصے۔ کہ کوئی تے کو سجن یاد کریں دا ہویا مر گئے، ایک شخص تیری تانگ تنگیں دا ہویا مر گئے۔ رو رو کے تیرے ناج مریں داری حقلاں، شاید کوئی مسافر حسریں دا ہویا مر گئے۔ فرصت نہ ملی خان دے کامکار تو ماں کو، ایک بار انگوٹھے کو چپیں دا ہویا مر گئے۔ بڑی مہربانی سے، بڑی مہربانی کہ بڑی مہربانی سے کہ فرصت نہ ملی خان دے کامکار تو ماں کو، ایک بار انگوٹھے کو چپیندہ ہویا مر گئے۔ کونوں دے خیالات دی تعمیر کو سمجھے، پتھر جڑا سڑکاں تے کٹیندہ ہویا مر گئے۔ کونوں دے خیالات دی تعمیر کو سمجھے، پتھر جڑا سڑکاں تے کٹیندہ ہویا مر گئے۔ مزدور تو کہیں وقت دے دھردار نہ پوچھیا، ایک چولے کتا عمر ہنڈیندہ ہویا مر گئے۔ مزدور تو کہیں وقت دے زردار نہ پوچھیا، ایک چولے کتا عمر ہنڈیندہ ہویا مر گئے۔ ہائی وعدہ جو ہے دم تیرے قدماں تے نکل سی، ماجد تیرے پیریں کو کجیندہ ہویا مر گئے۔ بے دین دے ہتھوں دین بچا، تھی سجدہی فلسطین بچا۔ متا پیر پلید دے پہنچ وجن، نہ پہنچن پیر زمین بچا۔ ساری اپنی ہے جاگیر بچا، ہر حال دے وچ کشمیر بچا۔ جیڑی روز رواٹ سمدی ہے، او ماں بڑھڑی دے نیر بچا۔ کہ تم اتھ ایوان اچ مست ودائیں، ساڑے ات برباد امن تھی گئے۔ تائیں قوم دے نال مذاق کیتا ہے، تاں رج ہر کوئی تائیں کام تھی گئے۔ تیرے نال دے قبرستان دے وچ کئی بکھے بال دفن تھی گئے۔ جیڑا تان تے ماجد چولا ہا، وہ مرن دے بعد کفن تھی گئے۔ کہ ساڑا بڑی مہربانی کہ تم اتھ ایوان اچ مست ودائیں، ساڑے ات برباد امن تھی گئے۔ تائیں قوم دے نال مذاق کیتا ہے، تاں رنج ہر کوئی تائیں کام تھی گئے۔ تیرے نال دے قبرستان دے وچ کئی بکھے بال دفن تھی گئے۔ جیڑا تان تے ماجد چولا ہا، وہ مرن دے بعد کفن تھی گئے۔ تے جیڑا حق دے اٹھ آواز اٹھائے، سار اوہی دے قلم کرائے ویندن۔ سارے ملکی چور نہ پیندے نہیں، ملکی ساتھ نہ پائے ویندن۔ کیڑے جرم چلا تعدادی تھا، ہر روز غریب مرائے ویندن۔ بدماش دے نیڑے لگتے نہیں، اشراف دے پردے چائے ویندن۔ ساڑے جے سردار سجاگ ہوں دے، والخون دے دریا واندھے نا، جے ایوان اچ نہ ہوں دے، اشراف دے پردے لاندھے نا۔ دوشے سے کہ کون غریبہ کول آمن دی کدیں تکلیف کر دیکھیں،
میں جا ہنچواں نچانی پیر اپنے تے سفر دیکھے نمانے منہ تے بوسے دے مری امڑی نے آکھا ہا تو اوکھے وقت وچ میں جا دعائیں دا اثر دیکھیں